رہ گئے۔ ایک، دو، تین، چار، پانچ۔ کون کون پانچ تک جا سکتا ہے؟ ہاں۔ نبی ماں سدیندے، نبی ماں سدیندے، او حیدر دی ماں نوں۔ نبی ماں سدیندے، او حیدر دی ماں نوں۔ سارے غم سنیندے حیدر دی ماں۔ تہانوں قسم ہے مدینے والے دی، جنوں سمجھ آئی ہتھ چک کے سبحان اللہ کہوے، انج پتہ لگے عاشق بیٹھے۔ نبی ماں سدیندے، او حیدر دی ماں نوں، سارے غم سنیندے حیدر دی ماں نوں، دی ماں نوں۔ ایہہ میں شعر کامران بھائی نوں سنانا ہے تے غلام فرید نوں سنانا ہے کہ مضمون ذرا ایس چھیڑ بیٹھا، اکو شعر پڑھنا ہے، باقی چار شعر رہ گئے۔ ہاں، ایہدے دم تھی سارا ایہہ جہان وسدے۔ او ایہدے دم تھی سارا، ایہدے دم تھی سارا ایہہ جہان وسدے۔ اینوں ہسدا تک کے عمران ہسدے، نالے ہسیندے او حیدر دی ماں نوں، نالے ہسیندے او حیدر دی ماں نوں، سارے غم سنیندے حیدر دی ماں نوں۔ نبی ماں سدیندے۔ حیدر دی ماں نوں، حیدر دی ماں دا ناں سن کے ہے کوئی بندہ جیہڑا جوش وچ آیا ہووے سبحان اللہ کہن واسطے؟ حیدر دی ماں نوں۔ حضرات، ایہہ ہے حیدر دی ماں، پر نبی وی ماں کہندا ہے۔ چاچی وی ہے تے ماں وی ہے۔ تھوڑے بولے ہو۔ ہائے ہائے ہائے۔ کجھ لکڑی بارش جلدی نہیں وی جلدی۔ جی۔ حضرات، رہ گئے شعر ترائے۔ ہن میں پڑھی حضور دی چاچی وی تے ماں وی۔ ہن پڑھنی اک تہاڈی ماں تے اپنی ماں۔ اوہ ہے مومناں دی ماں۔ مومناں دی ماں۔ ہائے، ہائے، مومناں دی سب توں پہلی ماں، پچھے تے خدیجہ اوہدا ناں۔ ہے کوئی بندہ سبحان اللہ بولن والا؟ مومناں دی سب توں پہلی ماں، پچھے تے خدیجہ اوہدا ناں۔ ہاں، مومناں دی سب توں پہلی ماں۔ میرا دل کردا ہے میں اس بندے نوں سلام کراں تے اوندا سلام حضور دی بارگاہ چ وی بھیجاں۔ میں ہولی پڑھنا، اکو لائن پر رل کے پڑھنی جنوں آندی ہووے۔ میری آواز ہولی ہوسی، تہاڈی آواز اچی ہوسی۔ مومناں دی سب توں پہلی ماں، تے جیہدی ماں ہوسی او اگلا جو پچھے تے خدیجہ اوہدا ناں۔ واہ۔ وچے میں تے وچے نعت خواں تے وچے تساں۔ صرف میں اپنی آواز، کیونکہ میں مائیک ساؤنڈ چ بول رہیا، تسی ذرا تھوڑا جیہا دھیمے آواز اچا بولنا ہے۔ تے مزہ اوہنوں سی جنہاں دلوں حب نال پڑھسی۔ ہائے، مومناں دی سب توں پہلی ماں، پچھے تے خدیجہ اوہدا ناں۔ ہاں، مومناں، مومناں، پچھے تے خدیجہ او۔ نہ، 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 نہ۔ ہتھ وی کھڑا کرنا ہے۔ تے جیہڑا سچا پتر ہے نا، روحانی بنیا بیٹھا اس بی بی پاک دا، او ہتھ چکے گا وی۔ مومن۔ تے میں آہنا پیا او بندہ پڑھے گا وی۔ واہ۔ تے جے تسی نہ نہ پڑھیا، تے جنی حضور نوں محبت ہے نا اس بی بی نال، حضور ناراض وی ہو سکدے نیں۔ مومناں دی سب توں پہلی ماں، پچھے تے خدیجہ اوہدا ناں۔ مومناں دی سب توں پہلی ماں، پچھ، خدیجہ اوہدا ناں۔ پچھے تے خدیجہ اوہدا ناں۔ بہت وڈا شعر۔ دھپ جدوں وی آئی دین تے۔ میری ساری شاعری اک پاسے رکھ دیو تے اک شعر سن لو۔ دھپ جدوں وی آئی دین تے، دھپ جدوں وی آئی دین تے، فاطمہ دی ماں نے کیتی چھاں، فاطمہ دی ماں نے کیتی چھاں۔ ہاں، مومناں دی سب توں پہلی ماں، پچھے تے خدیجہ اوہدا ناں۔ بھائی، لما نہیں کرنا۔ شعر دو رہ گئے۔ واہ واہ، یا یا علی، جیندا رہو، خیر ہووے۔